بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، میرے لئی ایس توں وڈی خوشی دی گل کی ہو سکدی اے کہ جیہڑا سفر میں اج توں 40 ورھے پہلاں شروع کیتا، اوہدی منزل مینوں سامنے وکھالی دے رہی اے۔ جد میں وزیرآبادوں پنجابی بولی دے عروج دا خواب لے کے لاہور لئی روانہ ہویا تے میرے سامنے بہت ساریاں الجھناں، مصیبتاں تے اوکڑاں سن۔ میں اپنے ایس خواب نوں کہ ہر پاسے پنجابی دا ڈھول وجے، ساڈی قوم جیہڑی ہر لنگھدے پل اپنی ماں بولی توں دور ہو رہی اے، اوہ مڑ کے فیر پنجابی بولی، رہتل تے پچھوکڑ اتے مان کرے۔ مینوں آکھن چ کوئی عار نہیں کہ میں جنہاں سجناں متراں توں متاثر ہویا یا فیر جنہاں نوں ویکھ کے پنجابی نوں اپنی حیاتی دا مقصد بنایا، اوہناں وچ پہلا ناں حضرت فقیر محمد فقیر ہوری تے دوجا ناں مشتاق بٹ ہوری سن۔ ایہناں دے مگروں میں جیہڑے وڈے لوک دیوان آہار پنجابی کاز لئی کم کردے ویکھے، اوہناں وچ الیاس گھمن جی تے نذیر کوٹ شامل نیں۔ ایہناں اپنی ہمت توں ودھ کے پنجاب دی سیوا کیتی۔ سجنو، اج میں وزیر اعلیٰ پنجاب محترمہ مریم نواز نوں سن رہیا ساں۔ اوہناں دنیا بھر توں آئے سکھ متراں نال اپنی ماں بولی چ گل کیتی۔ رب جاندا اے، میریاں اکھاں چ خوشی نال ہنجو آ گئے۔ میں کلا بیٹھا پنجاب دی ایس دھی نوں پنجابی بولدیاں ویکھ رہیا ساں تے اپنے بزرگاں مشتاق بٹ تے فقیر محمد فقیر ہوراں نال گلاں کر رہیا ساں کہ بابیو، تہاڈیاں کوششاں رنگ لے آئیاں نیں، تہاڈی پنجابی سیوا رائیگاں نہیں گئی۔ مریم نواز شریف نے ایڈی شاندار پنجابی بولی کہ اکھراں چ جان پے گئی۔ اک تے اوہ رج کے سوہنی تے اتوں وارث تے بلھے دی بولی۔ انج لگیا جیویں میری رہتل دا سارا حسن اوہناں دے وجود اندر سما گیا ہووے۔ میں سمجھدا ہاں کہ شاید اوہ پہلی وزیر اعلیٰ نیں جنہاں اپنی ماں بولی نوں ایڈے مان نال بول کے سانوں سب نوں سبق دتا اے کہ اسیں پنجابی ہن اپنے آپ نوں پچھان رہے ہاں۔ ایہہ سارا کجھ ایویں بیٹھے بٹھائے نہیں ہویا، بلکہ ایہدے پچھے سجناں تے متراں دی کئی دہاکیاں دی محنت اے۔ پنجابی سیوکاں اپنی بولی نوں زندہ رکھن لئی جیلاں کٹیاں، ماراں کھادیاں، غداری دے الزام سہے، پر اپنی بولی نہیں چھڈیا۔ میں الیاس گھمن، نذیر کہوٹ، ناصر شہزاد سنے ہر اوس پنجابی نوں مبارکباد پیش کرنا واں جنہاں پنجابی کاز لئی اپنی حیاتی وقف کر کے ہمیشہ گھاٹے کھادے، پر اف نہیں کیتی۔ 16 اپریل نوں اساں پنجاب ہاؤس وچ پنجابی لینگویج موومنٹ دے پربندھ ہیٹھ عید ملن وساکھی میلے دا آہر کیتا۔ سمندروں پار بیٹھے نذیر کہوٹ، ناصر شہزاد تے برخوردار بیرسٹر عمیر منظور نے دن رات اک کر کے ایس اکٹھ نوں کامیاب کرن دے یتن کیتے۔ کلیان سنگھ کلیان جی، احمد رضا وٹو، قاضی طارق عزیز، ندیم رضا تے ممتاز ملک سنے دوجے سنگیاں وی ساڈے موڈھے نال موڈھا لا کے نہ دن ویکھیا تے نہ رات، ہر ممکن کوشش کیتی کہ پنجاب ہاؤس وچ ہون والا وساکھی دا اکٹھ اجیہی مثال بنے جیہدے مگروں دیس پنجاب وچ وسن والے وساکھی نوں نہ صرف اپنی دھرتی دا تہوار من کے سیلیبریٹ کرنا شروع کرن، بلکہ اسیں سرکاراں توں وی منوائیے کہ اوہ سرکاری پدھر اتے وساکھی دا آہر کر کے پنجابی ہون دا ثبوت دین۔ فیر جد 16 اپریل آئی تے پنجاب ہاؤس وچ سجناں متراں درشن دے کے اوہ تاریخ لکھ چھڈی جیہدا خواب میں اج توں 40 ورھے پہلاں ویکھیا سی۔ وساکھی دے ایس اکٹھ وچ امریکہ، کینیڈا، برطانیہ سنے یورپ توں سجناں نے وڈی تعداد وچ رلت کیتی تے ساڈا مان ودھایا۔ اساں وساکھی دے میلے دی خوشی مناون دے نال نال اک تحریک دا وی آغاز کیتا اے، جیہڑی پنجاب دے وسنیکاں دے مڈھلے حقاں، بولی تے رہتل دے تحفظ لئی اگانہہ ودھے گی۔ اسیں تہواراں نوں ہمیشہ تحریکاں دا مڈھ بنایا اے۔ پنجاب دی تاریخ رہی اے کہ اوہ اپنے روایتی تہواراں نوں صرف خوشیاں مناون تیکر محدود نہیں رکھدے، بلکہ ہر تہوار نوں اپنی قوم نال کوئی نہ کوئی وعدہ کر کے منزلاں متھدے نیں۔ اسیں اج وساکھی دے میلے چ طے کیتا اے کہ پنجابی مزدوراں دی ٹارگٹ کلنگ دی نندیا ہر فورم اتے کیتی جائے گی۔ خاص کر بلوچستان وچ شہید کیتے گئے پنجابیاں دے قتل ناحق اتے احتجاج سنے ہر اوہ راہ اختیار کیتی جائے گی جیہدے نال سرکاراں نوں احساس ہو سکے کہ پنجابیاں نال کی ظلم ہو رہیا اے تے ایہدے اتے ہن مجرمانہ چپ ہرگز، ہرگز برداشت نہیں کیتی جائے گی۔ پنجابی بولی نوں مار مکاون دیاں جیہڑیاں سازشاں کیتیاں جا رہیاں نیں، ایہناں دا مکو ٹھپن لئی وی سبھے پنجابیاں نوں اک مٹھ ہو کے عملی جدوجہد دا ٹیچہ کرنا پوے گا۔ ایس توں اگلی گل پنجابی صحافت دے ساہ گھٹن والی اوس افسرشاہی نوں نتھ پانا اے، جنہاں پچھلے 1.5 سال توں روزوار بھلیکھا تے سرکاری اشتہار بند کر کے ایہہ تاثر دین دی کوشش کیتی اے کہ پنجابی اپنا حق لین جوگے نہیں۔ میں افسرشاہی دی ایس نمائندہ چڑیل، ڈین تے پنجابی زبان دی بوٹیاں نوچن والی گدھ نوں دسنا چاہنا کہ تیری افسری تے چار دناں دی کھیڈ اے، فیر توں وی تاریخ دی روڑیاں اتے سڑدیاں، گندیاں، بدبودار ٹاکیاں ہار ذلت کماندی لنگھے ویلے دی نذر ہو جائیں گی۔ میں پنجابی بولی دے ہر دشمن نوں صاف لفظاں چ کہہ رہیا واں کہ تسیں چنگے کم کرو گے تے تاریخ تہانوں یاد رکھے گی، مندا کرو گے تے لعنتاں توں سوا کجھ نہیں لبھے گا۔ تے جنیاں لعنتاں تسیں ہن تیکر اپنے متھے اتے لکھ چکے ہو، ستاں نسلاں دی کوشش نال وی ایہہ مٹائیاں نہیں جانیاں۔ بھلیکھا اخبار کل وی زندہ سی تے اج وی اپنے پیراں اتے ڈٹ کے کھڑا ہے۔ ہمیشہ انج ہی پنجابی بولی، رہتل تے ادب دی گل کردا رہوے گا۔ تسیں جو مرضی کر لوو، اوہ پنجابی بولی دے اس سردار دا سر نیواں نہیں کر سکدے۔ اخیر اتے اک واری فیر سجناں متراں دا شکر گزار ہاں کہ اوہناں پنجاب ہاؤس نوں مان بخشیا۔ خاص کر کینیڈا وسدے نذیر گھوڑ جی دی پنجابی نال کمٹمنٹ ویکھ کے دل راضی ہو جاندا ہے۔ عمیر منظور ساڈا آؤن والا کل ہے تے ناصر شہزاد پنجاب دی روشن خیال علامت۔ ایہناں دے نال نال کینیڈا توں اچیچی رلت تے آئے میرے نکے ویر جسبیر سنگھ بوپارائے ہوریں وی ساڈا بڑا ہی مان ودھاندے نیں۔ اوہناں دی اچیچی رلت نے پنجاب ہاؤس دی شان ودھائی ہے۔ میں چاہواں گا کہ اسیں اوہناں دے نال وی اک اچیچی شام دا آہر کریے تے دل دیاں گلاں سانجھیاں کریے۔ اوہناں دے نال نال پردیپ سنگھ گل، ارون پریت سنگھ، سردار تربیدی سنگھ، پریت موہن سنگھ، رنجیت سنگھ رانا ہوریں پہلی واری پنجاب ہاؤس چ آئے۔ اوہ وڈی شخصیت ہون دے نال نال انتہائی مٹھے تے گوڑھے بندے نیں۔ ساڈے لئی اوہناں دا آؤنا وڈے اعزاز دی گل اے۔ ویر ڈاکٹر رزاق شاہد، چوہدری الیاس گھمن، ظاہر بھٹی، انور عزیز چانڈیو تے خالد اعجاز مفتی ہوریں ساڈیاں محبتاں دا مرکز ہون دے نال نال پنجابی بولی تے رہتل دے محسن نیں۔ پنجاب دی آواز شوکت علی دے سپتر عمران شوکت، اقبال باہو دے فرزند ندیم اقبال باہو، تیمور افغانی، سعید مغل تے صفدر ماہی ہوراں نے ساڈی محفل نوں چار چن لا دتے۔ اوہناں دی زندہ دلی ویکھ کے میں آپ 20 سالاں دا جوان ہو گیا۔ میریاں بھیناں صغریٰ صدف، ستونت کور، نگہت خورشید سنے جنے وی پروہنے اس اکٹھ دی رونق بنے، میں دلوں اوہناں دا شکر گزار ہاں۔ ایہناں دے نال نال پنجاب ہاؤس دی ٹیم، بلال مدثر بٹ، علی بابر بٹ، عثمان بٹ، سید علی قیصر، اشتیاق کرامت، بشارت تے شہزاد سنے ہر اوہ سجن متر جنہاں انتظامات کیتے، اوہ سارے دے سارے سراہن یوگ نیں۔ اس ٹیم بنا پنجاب ہاؤس کجھ وی نہیں۔ ایہہ رونق میلہ سجناں متراں نال ہی اے۔ رب سچا ساڈیاں ایہناں رونقاں نوں ہمیشہ آباد رکھے تے پنجابی بولن والے نوں ہمیشہ کامیابیاں تے ترقیاں نال نوازے۔ وساکھی دیاں اک واری فیر لکھ لکھ ودھائیاں۔ اجازت دیو، رب راکھا۔